بھی کہنے نے سامنے جلوہ یار ہوے کچھ یاد بھی نہ ہوے حضرات کوئی دوسری ذات بھی نہ ہوے سامنے جلوہ یار ہوے اور توجہ کرو علی المرتضی شیر خدا اسد اللہ علی ید اللہ علی علی نماز ادا کر دینے پہ حضرات ادھر ایک جنگ دے اندر پیارے علی نو تیر لگا علی نو تیر لگا وے حضرات پہ وستی ہو گیا دیگر صحابہ پیارے علی دا تیر کٹ دینے لیکن جسم وچوں تیر نکلدا کوئی نہیں بڑی کوشش کی تھی بڑی جدوجہد کی تھی علی دا تیر کٹ دیتا جاوے بڑی محنت کی تھی لیکن علی پاک دا تیر نہیں نکلدا ادھر صحابہ نے آکھیا او صحابہ علی نو چھڈ دے وہ جدوں علی نماز وچ کھڑے ہون گے علی دا دل بھی موم ہوندا وے علی دا جسم بھی موم ہوندا وے جدوں علی نماز وچ کھڑا ہوے گا اسی سکون نال تیر کٹ لواں گے اسی آرام دے نال تیر نکال لواں گے ادھر پیاری علی المرتضی توجہ بھائی ادھر پیاری علی المرتضی شیر خدا نماز وچ کھڑے نے اور توجہ کرو کون علی ادھر علی نماز وچ کھڑے نے حضرات صحابہ نے تیر کڈیا علی نو خبر بھی نہ ہوئی علی نو پتہ بھی نہ چلیا ادھر علی پاک نماز تو فارغ ہوئے صحابہ نو پوچھیا صحابہ اے تیر کتھے وے علی پاک نو پوچھیا ادھر غلاماں نے عرض کیتی علی جب نماز اندر سو اسی تیر کھچیا وے علی تانوں پتہ نہیں چلیا میں کہنا علی نو پتہ کیویں چلدا اے مصر دے بازار ہوے حسن یوسف سامنے ہوے مصر دیاں بیبییاں او پھل کٹن دے واسطے چھریاں پکڑیاں ہوے ہاتھ وچ پھل ہوے ادھر حسن یوسف دے جلوے سامنے ہون جلوہ یار حسن یوسف سامنے ہوے بیبییاں نو پھل کٹنا بھول گیا اوے بیبییاں نے اپنی انگلاں کٹ لیا خبر بھی نہ ہوئی جس بی بی دے سامنے یوسف دا جلوہ ہوئے اونوں تے خبر نہیں ہوندی او جس علی دے سامنے جلوہ خدا ہوئے علی نو پتہ کیویں لگ سکے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق